عزیزانِ گرامی، اللہ کریم نے ارشاد فرمایا، فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب الیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا، فرمایا، یا ایھا الذین آمنوا، فرمایا، ایمان والیو، اے ایمان والیو، معلوم ہویا خالق بے نیاز مالک ہو کے، اے غفور الرحیم ہو کے، ساری کائنات دا پالن والا ہو کے، اے جدوں وی کلام کردے، ایمان والیاں دے نال کردے، اے منافقاں دے نال کلام کوئی نہیں کردا، بے ایماناں دے نال کلام کوئی نہیں کردا۔ فرمایا، ایمان والیو، اے ایمان والیو، تسی میرے یار نوں، لا تقولوا راعنا، تسی میرے یار نوں راعنا نہیں کہنا۔ یا اللہ، فیر تیرے یار نوں، اے تیرے محبوب نوں، تیرے حبیب نوں، تیرے حبیب نوں، اے تیرے محبوب نوں کیہڑے لفظاں دے نال پکارنے؟ فرمایا، جدوں میرے یار دی بارگاہ دے وچ جانے، پہلے قدماں نوں چمنے۔ خالقِ کائنات اپنے یار دا ادب پیا دسدا ہے، ہے نا؟ سبحان اللہ۔ فرمایا، جدوں میرے حبیب دی بارگاہ دے وچ جانا ہے نا، تسی کیہڑے طریقے دے نال گفتگو کرنی ہے، اکھاں کتھے لاؤنیاں نیں؟ ہائے، ہائے، ہائے۔ دل نوں ذرا مدینہ بنا لو، میں ذرا تصور دے چلیا۔ توجہ۔ اللہ بے نیاز ہو کے، اے توجہ، میں جملہ دین لگا۔ اللہ بے نیاز ہو کے، بے نیاز ہے کہ نہیں؟ او بولو نا یار، بے نیاز ہے نا؟ غفور الرحیم ہو کے، ساری کائنات دا پالن والا ہو کے، اللہ اپنے یار دی بارگاہ دے وچ جا کے گلاں کرن دا نا ادب پیا دسدا ہے۔ ادب دسدا پیا، کنج دسدا پیا؟ امام الانبیاء دی فرمایا بارگاہ دے وچ جانے، اے جدوں میرے یار دی بارگاہ دے وچ جانے، جا کے قدماں نوں چم لینے۔ اے ہاں، ہاں، توجہ۔ قدماں نوں چم لینے، قدماں نوں چم کے فیر ہتھاں نوں چمنے، اکھاں نیویاں کر لینیاں نیں۔ فرمایا میرے یار دے اپنا چہرے تے نگاہاں وی نہیں پاؤنیاں، ایہہ وی بے ادبی ہے۔ فرمایا اکھاں انج کر کے نیویاں کر لینیاں نیں، قدماں نوں چم لینا، ہتھ بنھ لینے، ہتھ بنھ کے انج کر کے دست بستہ کھڑے ہو جانا۔ دست بستہ۔ ایہہ بارگاہ محبوب دے اندر نا کلام کرن دا انداز خود خلاقِ کائنات۔ توجہ ہے نا؟ فرمایا میرے یار دی بارگاہ دے وچ جا کے اکھاں نیویاں کر لینیاں نیں، اکھاں نیویاں کر کے عرض کر رہے ہو، قولوا انظرنا یا رسول اللہ۔ اے یا حبیب اللہ، اگر پنجابی دے اندر ترجمہ کر لئیے تے انج کہہ لو نا، کرم کی اک نظر ہم پر خدارا یا رسول اللہ، کرم کی اک نظر ہم پر خدارا یا رسول اللہ، میں تمہارا ہوں، میں تمہارا یا رسول اللہ۔ تمہارا، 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 میں تمہارا ہوں، میں تمہارا یا۔ جیہڑا جیہڑا اپنے دل نوں مدینہ بنا کے تے اپنے دل دی کیفیت نوں مدینے دی چوکھٹ دے نال مس کر کے بیٹھے، میرے نال مل کے کہہ لے گا، میں تمہارا ہوں، میں تمہارا۔ اللہ عز و جل اپنے یار دی بارگاہ دے وچ بہہ کے کلام کرن دا ادب بیان۔ کلام کرن۔ سیدنا ابو ہریرہ پاک انج کر کے نا، بارگاہ مصطفیٰ ہے، مسجد نبوی شریف۔ کی اے بولو؟ مسجد نبوی شریف دے بارگاہ مصطفیٰ ہے۔ چہرے تے پریشانی دے اثرات نیں۔ توجہ، میرے بھائی توجہ۔ چہرے تے نا پریشانی دے اثرات نیں۔ توجہ۔ بندہ کسے اپنے یار کول یا اپنے قریبی کول ٹر جائے نا، پریشان ہووے تے چہرہ ڈھیلا کر کے نا تے اوہدے کول بہہ جاندا ہے کہ کیوں، ایہہ میرا بڑا ہی قریبی ہے، میرے کول پچھے گا، تینوں مسئلہ کی ہے؟ کیوں؟ جیہدے نال دل لگی ہووے نا جی، بندہ اوہدے کول جا کے نا تے دل وچ حسرت ہوندی ہے، میرے بولن توں پہلے پہلے ایہہ میرا یار مینوں نہ پچھ لوے، یار تینوں مسئلہ کی ہے؟ ایہہ میرے یار مینوں، جیہدے نال دل لگی ہووے، دل مل جائے نا۔ سیدنا ابو ہریرہ پاک، ایہہ فنا فی الرسول وی، عاشق رسول وی۔ فنا فی الرسول، یعنی اپنیاں جاناں وی، تن من دھن سارا کجھ۔ عرض کیتی، سوہنیا، چھڈیا کی اے؟ آل وی تیری، اولاد وی تیری، جان وی تیری، ہے نا جی؟ ککھ وی نہیں ساڈا۔ اسی تیرے صدقے، تسی ساڈے صدقے۔ سبحان اللہ۔ بارگاہ مصطفیٰ ہے، بڑے پریشانی دے اثرات۔ امام الانبیاء پئے فرماندے، فرمایا، ابو ہریرہ، پریشان نظر آ رہے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ او جنوں دور حاضر وچ کسے دا پیو پتر نوں پچھ لوے نا، پتر پریشان کیوں ہے؟ اوہدے وارے نیارے ہو جاندے، اوہدے وارے نیارے ہو جاندے نیں۔ یار، میرے پیو نے مینوں پچھیا، تینوں پریشانی کاہدی؟ پتر خوش ہو کے جواب دیندا ہے کہ ابا جی، مینوں پریشانی ہے، میرے رشتے دا مسئلہ آ رہیا ہے، میرے اپنا ڈسپلن the مسئلہ آ رہیا ہے، میری پڑھائی دا مسئلہ آ رہیا ہے، میری دوستانہ تعلقات دا مسئلہ آ رہیا ہے، ہے نا جی؟ ہاں، او اگلیاں گلاں بعد دیاں نیں، ایہہ گلاں پر موضوع تبدیل ہو جانا ہے نا، ہے نا جی؟ کھل کے ذرا بیان۔ ہاں، ہاں، اگر کسے دا دلدار کو پچھے نا، دلدار، او تیرا مسئلہ کی ہے، وجہ کی ہے؟ اوہدے وی وارے نیارے ہو جاندے نیں، یار، مینوں ایہنے پچھیا۔ کسے دا استاد شاگرد نوں پچھ لوے، یار، پریشان کیوں ہے؟ او بڑے دل لگی دے نال دسدا، استاد جی، مینوں فلاں پریشانی ہے، اگر تسی مہربانی فرماؤ، دعا فرما دیو، یا حل ہو سکدی تے حل کر دیو۔ ایمانداری نال دسیا جی، یار، کیسا عالم ہوئے گا کہ جدوں زبان امام الانبیاء دی ہووے، زبان امام الانبیاء۔